الحمد لله الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع
اللہ تعالیٰ بھی حمد و ثنا کے بعد حضور نبی اکرم نور مجسم
شفیع معظم رحمت دو عالم نبی دے ابن مریم پیکر لطف و کرم بادشاہ امم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم تاجدار حرم پیغمبر محترم رسول محتشم شہنشاہ عرب و عجم وارث لوح و قلم محبوب خدا احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفۃً درود و سلام پیش کرن تو بعد سبحان اللہ آج ماشاءاللہ سن ہجری 1433 دے 8ویں مہینے ماہ شعبان المعظم دی 29 تاریخ ہے ماہ شعبان دا آج ماشاءاللہ آخری جمعہ جمعۃ الوداع اور اگر آج ماہ رمضان شریف دا چند نظر آ گیا تو اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اج رات نو نماز تراویح دا آغاز کیتا جائے گا اور کل انشاءاللہ تعالی ماہ رمضان المبارک دا پہلا جمعہ ہوئے گا۔ اگر آج ماہ رمضان شریف دا چند نظر نہ آیا پھر کل عشاء دی نماز دے ٹائم تے نماز تراویح دا آغاز ہوئے گا اور پرسوں انشاءاللہ تعالی ماہ رمضان شریف دا پہلا روزہ ہوئے گا۔ اصل فیصلہ اور رویت حلال دے اوتے کیتا جائے گا، رویت حلال دے اوتے دعائیں اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر اللہ تعالیٰ سانو ماہ رمضان شریف دا یہ پاک مہینہ نصیب فرمائے اور اس پاک مہینے دا کما حقوق ادب و احترام تعظیم و تکریم کرنے دی توفیق دے اور اس پاک مہینے دے معمولات نو مکمل طور تے بجا لیانے دی توفیق خاص عطا فرمائے۔ قرآن پاک دے وچ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے دوسرے سپارے دے وچ ارشاد فرمایا ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن، رمضان او مہینہ ہے جدے وچ اللہ تعالیٰ نے قرآن پاک نازل فرمایا اور یہ ہدایت اور رہنمائی دیاں اور فیصلے دیاں گلاں باتاں بھی موجود نے۔ یہ قرآن پاک ہے۔ حدیث پاک وچ نبی پاک صاحب الاولاد احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہے جدو ماہ رمضان المبارک دا چند طلوع ہو جاتا ہے اس وقت
اللہ تعالیٰ دی رحمت دے اور آسمانہ دے اور جنت دے دروازے کھول دیتے جاندے نے اور جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے. شیطاناں نو لوہے دیاں زنجیراں دے اندر جکڑ دیتا جاندا ہے. اے ماہ رمضان شریف دی آمد دے موقع دے اوتے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ ماہ رمضان شریف دی آمد دے موقع دے اوتے مسلماناں دے واسطے اللہ تعالی کنا اپنا فضل فرماندا ہے اور کنا اپنا کرم فرماندا ہے. ماہ رمضان دا ذکر ہو رہا ہے. رمضان ادھر توجہ کر رہے. قرآن پاک وچ اللہ تعالی نے ماہ رمضان شریف دی نسبت اور فضیلت بیان فرمائی ہے اور حدیث پاک دے وچ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس پاک مہینے دا چن طلوع ہوندیاں ساری جنت دے دروازے کھول دیتے جاندے نے. اگوں تسی خود دا اندازہ کرو دروازے کیوں کھولے جاندے نے؟ کسے دے آن دے واسطے کسے دے آن دے واسطے دروازے کھولے جاندے نے. تے جے کسے نو اپنے گھر وچوں آن تو منع کرنا ہوئے یا کسے دے آن دی خوشی نہ ہوئے تے پتہ لگ جائے نا فلانا بندہ آ رہا ہے تے گھر والے کہندے نے بوا بند کر دیو دروازہ بند کر دیو تالا مار دیو. تے جے کوئی آ رہا ہوئے تے او دے آن دی اگر خوشی ہوئے تے دروازہ وجہ بھی ہوئے تے گھر والے کہندے نے بوا کھول دیو بھائی ساڈا فلانا مہمان آ رہا ہے ساڈا فلانا پرونا آ رہا ہے ساڈے گیسٹ آ رہے ہیں لہذا انہاں دے آن دی خوشی ہے دروازے کھول دو. اور جدو کوئی آوے انہوں آکھو وہ تیرے واسطے صبح شام دن رات ساڈے بوئے کھلے نے جدو مرضی آ 100 بسم اللہ دن آ رات نو آ صبح آ شام آ کسے ویلے آ 24 گھنٹے تیرے واسطے ساڈے بوئے کھلے نے کیونکہ وہ آن دی خوشی ہوندی ہے وہ آن دا چاہ ہوندا ہے. تے جے کسے دے آن دی خوشی نہ ہوئے تے دروازہ کھلا بھی ہوئے تے بند کرا دیتا جاندہ ہے. معلوم ہویا اللہ تعالی دی ذات بابرکات نو ٹھیک ہے اللہ تعالی نو اپنے بندیاں دے جنت وچ آن دا اینا چاہے اینی خوشی ہے کہ اللہ تعالیٰ فرماندا ہے ماہ رمضان وچ میرے بڑے بندے جنت وچ آنا چاہتے ہیں میرے بڑے بندے میری رحمت دے نال مالا مال ہونا چاہتے ہیں میرے بڑے بندے میرے فضل و کرم دے نال مالا مال ہونا چاہتے ہیں. لہذا فرشتو ماہ رمضان دا مہینہ آ گیا وے تے لوکی بھی مسجداں وچ آ رہے نے اپنے گناہاں نو بخشوان دے واسطے اپنی خطاواں نو بخشوان دے واسطے مسجداں وچ آ رہے نے تے توبہ دے ذریعے مسجد دے ذریعے نماز تراویح دے ذریعے نماز فرض دے ذریعے رمضان شریف دے روزیاں دے ذریعے سحری اور افطاری دے ذریعے صدقہ فطر دے ذریعے اور تقوی و پرہیزگاری دے ذریعے تلاوت قرآن دے ذریعے سماعت قرآن دے ذریعے درس قرآن دے ذریعے
کثرت تے نال عبادت کرن دے ذریعے نفل و نوافل دے ذریعے میں اپنے بندیاں نو جنت وچ داخل فرما دواں گا. لہذا میرے بندے آ رہے نے، فرشتیو جنت دے دروازے کھول دو، فرشتیو رحمت دے دروازے کھول دو، فرشتیو آسماناں دے دروازے کھول دو. دروازے کھولے جاندے نے کسے دے آن دے واسطے، تے دوجے پاسے جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے. فتحت ابواب الجنت وغلقت ابواب الجہنم، جہنم دے دروازے بند کر دیتے جاندے نے، جنت دے دروازے کھول دیتے جاندے نے. تے تیجے نمبر تے شیطاناں نو لوہے دیاں زنجیراں دے وچ جکڑ دیتا جاندا ہے، کیونکہ شیطان میرے بندیاں دے اوتے اپنا دا نہ چلا سکے، مکر فریب دے وچ پھسا نہ سکے، اپنے دھوکھے وچ، اپنے فریب وچ، اپنے جال وچ پھسا نہ سکے. اس واسطے اللہ تعالیٰ دی ذات بابرکات اپنے بندیاں نو جنت وچ داخل فرمان دے واسطے اے اہتمام انتظام فرماندا. دوسری حدیث پاک ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک وچ ارشاد فرمایا، پورا سال جنت نو سجایا جاندہ ہے، جنت نو مزین و آراسا کیتا جاندہ ہے. دیکھو نا کسی تھان دے ہوتے برات نے آنا ہوئے، دولہا میاں نے آنا ہوئے، براتیاں نے آنا ہوئے، تے برات دے آن دے واسطے کرسیاں لائیاں جاندیاں نے، صاحبان لائے جاندے نے، پھر اسٹیج بنایا جاندہ ہے، انہاں دے واسطے مشروبات تیار کیتے جاندے نے. غلام نبی صاحب پکا چلا دو. اور انہاں واسطے کھانے دا انتظام اہتمام کیتا جاندہ ہے. کیوں؟ برات آ رہی ہے، اس محلے دیاں گلیاں بازاراں نو سجا دیتا جاندہ ہے، جھنڈیاں لائیاں جاندیاں ہیں، چونے چھڑکائے جاندے نے، کمکمے لائے جاندے نے، بڑا والہانہ عاشقانہ استقبال کیتا جاندہ ہے. کادے واسطے؟ برات آ رہی ہے، مہمان آ رہے ہیں، تے مہماناں دی آمد دے موقع دے اوتے گھر نو سجایا جاندہ ہے، جنت نو محلے نو سجایا جاندہ ہے، گلیاں نو سجایا جاندہ ہے، بازاراں نو سجایا جاندہ ہے، چوکاں نو سجایا جاندہ ہے، اس شادی حال نو سجایا جاندہ ہے. کیوں؟ اتنے برات آنی ہے، تے مہماناں دے آن دے اوتے محلے نو، گلیاں نو، بازاراں نو سجایا جاندہ ہے. کادے واسطے؟ مہمان آنے نے. اللہ فرماندا وے ماہ رمضان شریف دے وچ میرے بندے میری جنت وچ مہمان ہونے نے. سارا سال 11 مہینے، پورے 11 مہینے جنت نو سجایا جاندہ ہے. کادے واسطے؟ اس واسطے نمازیاں نے جنت وچ داخل ہونا ہوئے، روزے داراں نے جنت وچ داخل ہونا ہے. تا دھیان کر بھائی، اتنے ویکو ایسا نہیں، اس طرح نیندر آ جائے گی. میرے نمازی بندیاں نے جنت وچ آنا ہوئے، روزے دار بندیاں نے جنت وچ آنا ہوئے، کاریاں نے، حافظاں نے، متقی پرہیزگاراں نے، عابداں نے، زاہداں نے، اور رکوع و سجود کرنے والیاں نے، قوما قیام کرنے والیاں نے، سخیاں نے، اس طرح دے متقی پرہیزگار بندیاں نے، برائیاں تو بچن والیاں نے تے نیکیاں دا ارتکاب کرنے والیاں نے جنت وچ آنا وے. فرشتیو انہاں دے آن دے واسطے میری جنت نو سجا دو. اے حدیث پاک وچ آندا ہے. یعنی ماہ رمضان شریف دا چند طلوع ہوندیاں ساری اللہ تبارک و تعالی فرماندا ہے جنت دے بوئے کھول دو، جہنم دے بوئے بند کر دو. فرشتے اس دے اوتے عمل کردے نے. یہ کدوں ہوندا ہے؟ جدو رمضان دا چند طلوع ہو جائے. یہ جو چند چڑھتا ہے نا رمضان شریف دا، تو اس وقت اللہ تعالیٰ دیاں رحمتاں تے برکتاں تے خدا دے فضل و کرم ساڈے شامل حال ہوندے نے. تے چند ویکھنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت. سبحان اللہ. سبحان اللہ. بلکہ 11 مہینے 11 رات 11 دن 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 11 رات 11 دن
5 مہینے ایسے نے انہاں دا چند ویکھنا واجب کفایا وے. ماہ شوال ماہ شعبان، ماہ رمضان، ماہ شوال، ماہ ذوالقعدہ، ماہ ذوالحجہ، یہ 5 مہینے ایسے نے انہاں دا چند ویکھنا واجب کفایا ہے. اور باقی مہینیاں دا اور انہاں دا چند ویکھنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت ہے. اج لوگوں نے اس سنت دے عمل کرنا چھڑ چھڑیا. بہت گھٹ لوگ نے جڑے اس سنت دے اوتے عمل کرتے ہیں، بلکہ آپ ہی اس سنت تو چھٹکارا لین دے واسطے روئے تے حلال کمیٹیاں بنا چھڑیاں نے. کوئی تسی ویکھو، تسی جانو تہاڈا کام جانے سانو دس دیا جی. روئے تے حلال کمیٹیاں بناتیاں نے. وہ جیوں دی روئے تے حلال کمیٹی بنی ہے نا، اس وقت تو لے کے لوگوں نے اس سنت دے اوتے عمل کرنا ہی چھڑ چھڑیا. جدو روئے تے حلال کمیٹی نہیں سی نا بنی، اس وقت لوکی چند وہندے سن تے بڑے چاہ دے نال، بڑی محبت دے نال، بڑے پیار دے نال، بڑی خوشی دے نال چند وہندے سن. تے جے چند نظر آ جانا تے بڑا چاہ چڑھنا، بڑی خوشی ہونی. تے جے چند نظر نہ آنا تے پھر تھوڑا جہا افسوس ہو جاتا سی. ہن سانو 24 گھنٹے انتظار کرنا پینا. رمضان شریف دا سانو 24 گھنٹے انتظار کرنا پینا ہے. استقبال دی خوشی ہونی نہیں سی رہندی. اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا چند ویکھو تے چند ویکھ کے گواہی دو تاکہ چند دا ثبوت ہو جاوے. حدیث پاک وچ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، بخاری شریف دی حدیث پاک ہے اور مسلم شریف دی حدیث پاک ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا صومو لرؤیاتی وافطروا لرؤیاتی. فرمایا چند ویکھ کے روزہ رکھو تے چند ویکھ کے عید کرو. گل دی سمجھ آئی ہے کہ نہیں؟ چند ویکھ کے روزہ رکھو تے چند ویکھ کے عید کرو. اور ایک حدیث پاک چاہتا ہے اونی دیر تک روزہ نہ رکھو جنی دیر تک چند نظر نہ آ جائے. اونی دیر تک عید نہ کرو جنی دیر تک چند نظر نہ آ جائے. اج لوگوں نے ٹی وی دے اوتے بھروسہ کر لیا ہے، خبر دے اوتے، ٹیلی فون دے اوتے، میسج دے اوتے، SMS دے اوتے بھروسہ کر لیا. جدو پتہ لگ ہی جاوے گا نا، جدو چند نظر آئے گا پتہ لگ ہی جائے گا کی لوڑ ہے ویکھن دی، کی لوڑ ہے کوٹھے تے چڑھن دی. ابھی چھوٹے چھوٹے ہوندے سن تے سارا لوہیاں والا سارا پنڈ کوٹھیوں تے چڑھیا ہوندا. اج کی ہے جی؟ اج ماہ شعبان المعظم دی 29 تاریخ ہے. اج کی ہے جی؟ اج ماہ رمضان المبارک دی 29 تاریخ ہے. اج چند نظر اپنا ویکھن واسطے سی چڑھے ہاں، شاید چند نظر آ جائے. تو اس تو بعد جب کمیٹی بنی ہے چاہ ہی لوگوں کا ختم ہو گیا. اس سننے کے اتنے عمل کرنے ہی چھڑ چھڑیا لوگوں نے. پاویں لکھ روئے تے حلال کمیٹیاں بن جان، پاویں لکھ واری ٹی وی آ جائے، پاویں لکھ SMS آ جان، لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت دے اوتے عمل کرنا نہیں چھڈنا چاہیے. حضور دی سنت دے اوتے عمل کرنا چاہیے، کیونکہ ٹی وی دی خبر بھی معتبر نہیں، ریڈیو دی خبر بھی معتبر نہیں. SMS میسج ٹیلی فون دے اوتے جڑی خبراں دتیاں جاندیاں نے ایک کدی جھوٹیاں بھی ہو جاندیاں کدی سچیاں بھی ہو جاندیاں نے. تے روزہ رکھنا ہے تے سچی خبر دے اوتے، سچی گواہی دے اوتے. اور روزہ عید کرنی ہے، روزہ رکھنا ہے تے چند دی رویا دے اوتے تے سچی گواہی دے اوتے روزہ رکھنا ہے. جھوٹی گواہی دے اوتے روزہ نہیں رکھنا. جھوٹی گواہی دے اوتے، جھوٹی خبر دے اوتے نہ روزہ رکھنا ہے تے نہ عید کرنی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک وقت ایسا آئے گا لوگ میری سنت دے اوتے عمل کرنا چھڑ دیں گے اور میری سنت دے اوتے عمل کرنا بڑا مشکل سمجھا جاوے گا، بڑا اوکھا کام سمجھا جاوے گا، بڑا پہاڑ چکنا محسوس ہوئے گا.
لیکن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر اس وقت فتنہ فساد دے دور دے وچ اگر کوئی میرا امتی میری سنت دے اوتے عمل کرتا ہویا ماہ شعبان دی 29 تاریخ نو رمضان دا چند ویکھے گا تے ماہ رمضان دی 29 تاریخ نو شوال دا چند ویکھے گا اللہ تعالیٰ انہوں گھر بیٹھیا 100 شہیداں دا ثواب عطا فرمائے گا گھر بیٹھیا 100 شہیداں دا ثواب عطا فرمائے گا تے اے ثواب ٹی وی دے اتے خبر سنن دے نال ملدا ہے نہیں اے ثواب چند دا SMS پڑھن دے نال ملدا ہوئے نہیں اے ثواب ریڈیو دے اتے چند دی خبر سنن دے نال ملدا ہوئے نہیں اے ثواب 100 شہیداں دا کدوں ملدا ہوئے جدوں ماہ رمضان شریف دی 29 تاریخ نو شوال دا چند ویکھیا جاوے ماہ شعبان دی 29 تاریخ نو رمضان دا چند ویکھیا جاوے چند نظر آوے تے پاوے نہ نظر آوے مہینہ 29 دا رہ جاوے یا 30 دا ہو جاوے چند نظر آوے یا نہ نظر آوے ویکھن والیا تیرے نامہ مال وچ 100 شہیداں دا ثواب لکھیا جاوے گا دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے اس کا دام تھام لو جس کا محمد نام ہے آخو سبحان اللہ ذرا نیندر دی نظر نہ ہو جاؤ غور و فکر دی نظر ہو اس کا دام تھام لو جس کا محمد نام ہے کیسی اے او سنت ہے جہدے اتنے کوئی مل نہیں لگتا انہاں دا لگتا ہوئے گا حکومت دا لگتا ہوئے گا لیکن ساڈا کوئی مل نہیں لگتا اسی کی کرنا ہے اسی مغرب دی نماز تو 10-15 منٹ پہلا تے مغرب دی نماز پڑھ دیا سار اسی کوٹھے تے چڑھنا ہے یا گلیاں بازاراں وچ یا اونچی عمارت دے اوتے کھلو کے انج کر کے اسی چند ویکھنا ہے ماہ رمضان شریف دا چند ویکھن دی نیت نال اسی انج کر کے ویکھنا ہے تے ویندیاں ساری کرامن کاتبین نے ساڈے نامہ اعمال وچ 100 شہیداں دا ثواب لکھ دینا جو حضرت کی الفت پہ قربان ہوگا اسی کے لیے سارا سامان ہوگا وہ محشر کے دن کیوں پریشان ہوگا خدا کا وہ جنت میں مہمان ہوگا خدا کا وہ جنت میں مہمان ہوگا کیسی چند ویکھن والی سنت ہے رمضان شریف دا اور شوال دا چند ویکھن دی کیسی فضیلت ہے اور کیسی برکت ہے اور کیسا مقام ہے اور کیسا درجہ ہے اور کیسا رتبہ ہے مسلمانوں ذکر خدا کرتے رہنا سدا ورد صلی علی کرتے رہنا اگر چاہتے ہو فلاح دو جہاں میں نبی کی ادا کو ادا کرتے رہنا نبی کی ادا کو ادا کرتے رہنا اے جاوید سنتے نبی پر عمل کی خدا سے یہ ہر دم دعا کرتے رہنا
خدا سے یہ ہر دم دعا کرتے رہنا. کرو گے سنت دے عمر انشاءاللہ. اج اسی چند ویکھنا ہے. اج ماہ رمضان شریف دا اسی چند بولو بولو جنہ ویکھنا وہ بولیا جے. یہ آسمان دا چند کتنے ویکھنا بھائی؟ کتنے ویکھنا آسمان دا چند؟ آسمان دے اوتے. کتنے ویکھنا وے؟ ٹی وی دے وچ نہیں ویکھنا. آسمان دے اوتے رمضان شریف دا چند طلوع ہونا وے. اس واسطے ٹی وی دے وچ ویکھن دے نال تانوں 100 شہیداں دا ثواب نہیں ملے گا. آسمان دے اوتے رمضان شریف دا چند ویکھن دے نال خدا تانوں 100 شہیداں دا ثواب عطا فرمائے گا. سبحان اللہ. یہ دامن نہیں چھڑنا چاہیے. رشتہ میرا خدا کی خدائی سے چھوٹ جائے, چھوٹے نہ ہاتھوں سے مگر دامان مصطفیٰ. اللہ اکبر. اس واسطے جنی دیر تک شریعت کے مطابق چند کا ثبوت نہ ملے اونی دیر تک روزہ بھی نہیں رکھنا چاہیے تے عید بھی نہیں کرنی چاہیے. تو جدو شریعت کے مطابق چند کا ثبوت مل جاوے تو پھر کوئی لاکھ واری کہے نہیں نظر آیا نہیں نظر آیا. شریعت کے مطابق چند کا ثبوت مل جاوے تو اس وقت روزہ بھی رکھنا چاہیے. شوال دا چند نظر آ جائے تو پھر عید بھی کر لینی چاہیے. یہ سی چند دا مختصر مسئلہ. پھر تیسرے نمبر تے چند نظر آندیاں سار کی کرنا ہوئے اسی آپس میں ایک دوجے نوں مبارکاں دینیاں. مسلمانوں مبارک ہوئے ماہ رمضان دا چند نظر آ گیا. جدوں تانوں ثبوت مل جائے نا ماہ رمضان دے چند دا اس وقت ایک دوجے نوں ٹیلی فون کرو SMS کرو. اس وقت ایک دوسرے دے گھر جاؤ آنڈیاں گوانڈیاں وال جاؤ دروازہ کھڑکاؤ السلام علیکم وعلیکم السلام مبارک ہوئے ماہ رمضان دا چند نظر آ گیا. سبحان اللہ. کیسی خوشی ہونی چاہیے اور خوشی دے نال ماہ رمضان شریف دا استقبال کرنا چاہیے. اور پھر عشاء دی نماز پڑھدیاں ساری نماز تراویح دا انتظام ہو جائے. نماز تراویح دا آغاز ہو جائے. مسجد دے اندر آ کے عشاء دی نماز با جماعت ادا کرو تے نماز عشاء تو بعد 2 رکعتاں سنتاں تے 2 نفل پڑھ کے صفاں سیدھیاں کر کے بیٹھ جاؤ. بھائی ہن کی کرنا ہے؟ وہ تو وتر نہیں پڑھدا پیا تے دوجا کہے تینوں نہیں پتا اج ماہ رمضان دا چند نظر آ گیا وے اج وتر بعد وچ پڑھاں گے جماعت دے نال پہلے 20 رکعتاں تراویحاں دیاں ادا کران گے. اے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت موقع ہے نماز تراویح ادا کرنا. کئی تو وہ بھی بدبخت ہے نے جڑے مڈو نماز تراویح دا انکار کر دیندے تے کئی وہ نے جڑے پڑھدے ہی نہیں. کئی انکار کر چھڑدے نے تے کئی پڑھدے ہی نہیں سستی کر جاندے نے. تے جے کئی پڑھدے نے تے پھر 20 پڑھن دی بجائے 8 پڑھ کے اپنے اپنے گھراں نوں بھج جاندے نے. سبحان اللہ سبحان اللہ. او اشتہار ایک لگا ہویا وے قرآن و حدیث دی روشنی وچ 20 تراویحاں دا بیان 20 تراویحاں دا لا جواب بیان اللہ دے قرآن تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک تو ثابت کیتا گیا وے. 8 تراویحاں دا ثبوت کدلے بھی نہیں ہے. جتھے بھی تراویحاں دا ذکر ہے اوتھے 20 تراویحاں دا ذکر. سبحان اللہ. کنیاں تراویحاں؟ 20 تراویحاں. مکے شریف دے اندر مدینے شریف دے اندر شروع تو لے کے 1400 سال تو لے کے ہن تک حرمین شریفین دے وچ 20 تراویحاں ادا کیتیاں جا رہی ہیں. اور پوری دنیا دے مسلماناں دا سروے کر کے دیکھو 98% 98% مسلمان جڑے نے وہ 20 تراویحاں ادا کرتے ہیں تے 2% جڑے نے وہ 8 تراویحاں پڑھتے ہیں. بھائی 2% دی کی حیثیت ہے؟ 98% دے سامنے 2% دی کی حیثیت ہے؟ اس واسطے 8 تراویحاں دا کتنے بھی کوئی ثبوت نہیں. کسی حدیث وچ کوئی ثبوت نہیں. جتنے بھی تراویحاں دا ذکر ہے اوتے 8 تراویحاں دا ذکر نہیں بلکہ 20 تراویحاں دا ذکر ہے. سبحان اللہ.
نماز تراویح ادا کرو جماعت دے نال. ساڈیاں مسلمان ماواں بہناں یا تے اپنے گھراں وچ تے یا مسجد دے اندر آ کے مسجد دی چھت دے اوتے نماز تراویح جماعت نال ادا کرن دی سعادت حاصل کرو تاکہ صورتاں دی بجائے نماز تراویح دے وچ اللہ تبارک و تعالی دا قرآن ختم کیتا جائے. نماز تراویح ادا کرنا سنت ہے اور نماز تراویح دے وچ قرآن پاک ختم کرنا بھی سنت ہے. ایک مرتبہ سنت ہے اور 2 مرتبہ ختم کیتا جائے تے افضل ہے, مستحب ہے. اس واسطے ساڈے امام اعظم ابو حنیفہ حضرت نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ ماہ رمضان شریف دے وچ 61 قرآن پاک ختم کرتے ہوندے سن. غور کرو, اج اپنے اتنے بھی غور کرو, انہاں بزرگاں وال بھی توجہ کرو. حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ ماہ رمضان شریف دے وچ 61 قرآن پاک ختم کرتے سن. بولو کنے؟ بولو سارے 61 تے 61 قرآن پاک ختم کرتے سن. ایک دن دے حصے وچ ایک دن قرآن پاک ختم کرتے سن تے ایک قرآن پاک رات نو نماز تراویح وچ ادا کرتے ختم کرتے ہوندے سن. پورا قرآن پاک ہر روز دنے بھی مکمل کرنا اور رات نو نماز تراویح دے دوران پورا ایک قرآن پاک ختم کرتے ہوندے سن. کنے ہو گئے 30 تے 30 60 تے ایک اضافی قرآن پاک ختم کر دیتا. 61 قرآن پاک یہ ساڈے امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ نو قرآن پاک دے نال محبت ہے, قرآن پاک دے نال پیار ہے. اج ساڈے کولوں ایک دن دے وچ یعنی 20 تراویحاں وچ سپارہ یا سوا سپارہ سننا پی جاوے نا تے ساڈے واسطے بڑی مصیبت بن جاندی ہے. ساڈے واسطے بہت ہی مشکل کام ہو جاندا ہے. بھئی تھکے بڑے ہاں, کھلوتا نہیں جاندہ, نیندر آ جاندی ہے, اینج ہوندا ہے, یہ ہوندا ہے, وہ ہوندا ہے. خدا نہ خاصا اللہ تعالیٰ نہ کہے تینوں کدھر جانا پی جاوے, خوشی غمی دے موقع آتے تینوں کدھر جانا پی جاوے, اوتھے پاویں 4 گھنٹے تو جاگدا رہے, اوتھے نیندر تیرے نیڑے بھی نہیں ہوندی. خدا نہ خاصا رات نو کدھر تینوں جانا پی جاوے خوشی غمی دے موقع دے اوتھے تیرے ذمے کوئی کم لا دیتا جاوے, ڈیوٹی لا دیتی جاوے, اوتھے نیندر تیرے نیڑے بھی نہیں ہوندی. کون جی غلام نبی صاحب, اوتھے نیندر تیرے نیڑے بھی نہیں ہوندی. اج کئی ہون خطبے جمعے دے انج کردے نے, خطبے جمعے دے موقع دے اوتے, لیکن اوتھے نیندر تیرے نیڑے بھی نہیں ہوندی. کہ جدوں اللہ تبارک و تعالی دا قرآن پڑھیا جاوے, اللہ دے قرآن دی تلاوت کیتی جاوے, حافظ قرآن مصلی تے کھلو کے نماز تراویح ادا کردے ہویا سوا سپارہ یا ایک سپارہ پڑھدا ہے تو اس وقت تیرے واسطے بڑی مصیبت بن جاندی ہے. یہ کدے نال محبت کرنا ہے؟ لوکاں دے نال جنہاں نے نہ تیری قبر وچ کام ہونا تو نہ تیری حشر وچ کام ہونا ہے. اللہ دا قرآن تے ہوے نا جن نے تیرے قبر وچ بھی کام ہونا تے تیرے حشر وچ بھی کام ہونا. قرآن پاک تے ہوے نا قبر وچ بھی کام آوے گا تے حشر وچ بھی. بولو میرے وال توجہ کر کے بولو, قبر وچ بھی کام آوے گا تے حشر وچ بھی کام آوے گا. یہ جن وفا تیری قبر وچ بھی تیرے نال کرنی ہے, جن تیرے نال حشر وچ بھی وفا کرنی ہے, او دے پڑھن دا ٹائم ہوندا ہے یا او دے سنن دا ٹائم ہوندا ہے تے پھر تیرے اوتے نیندراں دیاں پنڈاں سوار ہو جاندیاں نے, تیرے اوتے نیندراں دے پہاڑ چڑھ جاندے نے. چھڑ دے انہاں کستیاں نو, چھڑ دے انہاں کتائیاں نو, چھڑ دے انہاں غفلتاں نو. دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے, اس کا دام تھام لو جس کا محمد نام ہے. پڑھیے اس کا دام تھام لو جس کا محمد نام ہے. ذوق نہ یہ بھی نہیں بولے, مل کے بولو اس کا دام لو جس
جس کا محمد نعرہ تکبیر نعرہ رسالت ایسا جا کے بیٹھو نا ذرا کہ ماشاءاللہ یہ نماز تراویح دا مطلب چند ویندیا ساری مبارکاں تے مبارکاں تو بعد ماشاءاللہ ملدیاں گلدیاں اتنی دیر تک نماز عشاء دا ٹائم ہو جائے تے جدو عشاء دی نماز دے واسطے اذان ہوئے اللہ اکبر دا آوازہ بلند ہوئے تے اس وقت فوراً اپنی ساریاں مصروفیات نو چھڑ دو اپنے گھراں وچوں وضو کر کے یا مسجد وچ وضو کر کے آ کے اگلیاں صفاں وچ بیٹھن دا شرف حاصل کرو اگلیاں صفاں وچ بیٹھن دا ثواب حاصل کرو ایک صاحب مکمل ہو جائے دوجی شروع کر لو دوجی مکمل ہو جائے تیجی شروع کر لو تیجی مکمل ہو جائے چوتھی شروع کر لو چوتھی مکمل ہو جائے پنجویں شروع کر لو صفا بنائی ہو کہ موڈے نال موڈا ملا کے بیٹھی جاؤ اینی دیر تک عشاء دی جماعت دا ٹائم ہو جائے گا جماعت دا جدو ٹائم ہو جائے گا نا تے پھر اقامت پڑھی جاوے گی تکبیر آکی جاوے گی پھر عشاء دی جماعت ہوے گی عشاء دی جماعت تو بعد دو سنتاں دے دو نفل پڑھ کے اللہ تبارک و تعالی دا قرآن سنن دے واسطے تے سنان دے واسطے اپنا نماز تراویح دا آغاز کیتا جاوے گا وہ سارا سال تے سانو قرآن پاک پڑھنا نصیب ہوندا کہ نہیں ہوندا سارا سال تے قرآن پاک سننا نصیب ہوندا یا نہیں ہوندا سارا سال تے سانو قرآن شبینہ پڑھنا تے سننا نصیب ہوندا یا نہیں ہوندا اے تے بڑا ایک موقع ہے تو سنہری موقع وے حافظ قرآن مصلی ہوتے کھڑو کے اللہ دا قرآن پڑھن گے تے سارا محلہ پیچھے آ کے سنے گا تے پھر یہ قرآن پاک بھی تو آکھے گا شاباش ہے اللہ دے بندو میرے نال وفا پہ کر دیو میرے نال وفاداری پہ کر دیو تے اے قرآن پاک تہاڈی قبر وچ بھی سفارش کرے گا تہاڈی حشر وچ بھی سفارش کرے گا جدو پڑھیا جاوے گا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین منہ وچ آمین آکھنا ہے اس وقت جب جماعت کھلوتی ہوئے نا ادو منہ میں آمین آکھنا ہے کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا وَإِذَا قَالَ الْإِمَامُ وَلَا الضَّالِّينَ فَقُولُوا آمین جدو قرات کردیا ہویا امام صاحب ولا الضالین پڑھن تو تسی آمین آکھیا کرو تے آمین جنہاں دی آمین فرشتیاں دی آمین دے مطابق ہوے گی حضور فرماندے نے اللہ تعالیٰ او دے گناہ معاف فرما دے تے فرشتیاں دی آواز آندی ہے بولو بولو فرشتیاں دی آواز آندی ہے نہیں جے فرشتیاں دی آواز نہیں آندی تے تہاڈی آواز بھی نہیں آنی چاہیے دعا وچ آمین اچھی آواز نال آکھو لیکن قرات وچ ولا الضالین دا لفظ سن کے آمین کہنا ہے وے مگر منہ وچ کہنا وے آمین اچھی آواز نال نہیں کہنا اچھی آواز نال آکھو گے تے فرشتیاں نال موافقت نہیں ہوے گی فرشتیاں نال موافقت اگر نہیں ہوے گی تے گناہ نہیں بخشے جان گے تے فرشتیاں نال اگر موافقت ہو جاوے گی تے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے گا اللہ جس وقت سورۃ فاتحہ پڑھی جاوے گی اس تو بعد قرآن پاک دی منزل شروع ہوے گی الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ هدى للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناهم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرة هم یوقنون اولئک علی هدى من ربهم واولئک هم المفلحون تبارک و تعالی دا قرآن پاک جو پڑھیا جاوے تے پھر لوگ دل دیاں کناں دے نال اللہ دا قرآن پاک سنتے نے انہاں دے دلاں دے اوتے اللہ دا قرآن اثر کردا ہے میں ہن مسجد وچ آیا تھا میرے آن تو پہلے جناب صوفی ریاست علی صاحب نعت وچ پڑھدے سن تے بڑے سوز دے نال بڑے کیف دے نال بڑے سرور دے نال بڑی محبت دے نال نعت پڑھدے سن پہ دل کردا سی نعت سنتے جائیے ایڈے سرور دے نال نعت اے نعت کی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صفت و صلاح الحمد للہ کے منتظر سارا قرآن نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صفت و صلاح دا گلدستہ
زبردست آئے اے اللہ تبارک و تعالی دے محبوب علیہ الصلوۃ والسلام دی نات دا گلدستہ ہے حضور علیہ الصلوۃ والسلام دی صفت و ثنا دا ایک گلدستہ ہے بندہ قرآن پاک پڑھدا ہے دل دی زبان نال پڑھے تے دل دے اوتے اثر ہوے گا دل دیاں کناں دے نال اللہ دا قرآن سنے تے پھر دل دے اوتے اثر ہوے گا تے جے سر دیاں کناں دے نال سندا جے جناب فاروق اعظم دل دے کناں دے نال سندے تے پھر کبھی بھی مسلمان نہ ہوندے نجاشی بادشاہ اگر دل دے کناں دے نال نہ سندا سر دیاں کناں دے نال سندا تے کبھی بھی مسلمان نہ ہوندا جناب فاروق اعظم نے اللہ دا قرآن دل دیاں کناں دے نال سنیا خدا تعالی نے دولت ایمان دے نال سرفراز فرما چلیا نجاشی بادشاہ نے دل دے کناں دے نال اللہ دا قرآن سنیا تے خدا تعالی دی ذات بابرکات نے دولت ایمان دے نال سرفراز فرما چلیا نہ گھبراؤ مسلمانوں خدا کی شان باقی ہے نہ گھبراؤ مسلمانوں خدا کی شان باقی ہے ابھی اسلام زندہ ہے ابھی قرآن باقی ہے ابھی قرآن ابھی اسلام زندہ ہے ابھی قرآن باقی ہے یہ کافر کیا سمجھتے ہیں جو اپنے دل میں ہنستے ہیں ابھی تو کربلا کا آخری میدان باقی چھوٹے دی آواز نہیں آنی چاہیے وڈے مل کے سارے آکو سبحان اللہ ابھی تو کربلا کا آخری میدان باقی جڑا بندہ دل دے کناں دے نال قرآن سندا ہے تے دل دی زبان نال قرآن پڑھدا ہے تے پھر کدی بھی ایسا نہیں ہو سکتا کہ قرآن پاک انہوں ہدایت نہ دے سبحان اللہ سبحان اللہ کدی بھی نہیں ہو سکتا انہوں قرآن پاک ہدایت دے گا انہوں پاکی پلیتی دے مسائل دا پتہ چلے گا انہوں حرام تے حلال دے مسائل دا پتہ چلے گا بڑیاں رمضاں جڑیاں نے او دے اوتے منکشف ہو جان گیاں جس طرح کہ حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ ارشاد فرماندے نے کہ زیراں زبراں دامدان تے وچ قرآن دے آیاں تے آما لوکاں عام کیڑے نے جڑے سر دے کناں نال صرف سنتے نے تے سر دی زبان نال منہ دی زبان نال صرف پڑھتے ہیں دل دی زبان نال نہیں پڑھتے دل دیا کناں دے نال نہیں سنتے وہ عام لوگ نے تے جڑے لوگ دل دیا کناں دے نال اللہ دا قرآن سنتے ہیں وہ عام لوگ نہیں ہوندے وہ خاص ہو جاندے نے عام لوکاں او خبر نہ کائی تے خاصا رمضان پائیاں جے وچوں ہدایت مل جاوے تے اودے تے عمل کرو حرام دا پتہ لگ جاوے تے اودے کولوں بچو حلال دا پتہ لگ جائے تے اودے تے عمل کرو جائز دا پتہ چل جاوے تے پورا کرو ناجائز دا پتہ چل جاوے تے بچن دی کوشش کرو اور پاکی دا پتہ چل جاوے تے حاصل کرو پلیتی دا پتہ لگ جاوے تے مکمل طور تے بچن دی کوشش کرو تے جے کوئی عمل کرے گا اللہ تعالیٰ انہوں کی انعام عطا فرمائے گا کہ اے قرآن نورانی شیشہ تے رب دا راہ وکھاوے تے جو کوئی پڑھ سنے عمل کماوے تے سدھائی جنت جاوے یہ تو واسطے کنیاں خوش نصیبیاں نے
تواڈے واسطے کنیاں خوش بختیاں نے، لیکن وکری گل ہے بوے گو دریا وگدا ہوئے تے جان بوجھ کے بندہ پیاسا رہ جائے، اپنی بدبختی دی وجہ تو، عمل نہ کرن دی وجہ تو بوئے گو دریا لنگدا ہوئے تے پانی پین والا جڑا ہوئے وہ گھر والا پیاسا رہ جاوے تے پھر وہ اپنے نصیب نے۔ تے مسلمانوں ایک سخی وہ ہوندا ہے جڑا اپنے گھر بلا کے دیندا، سبحان اللہ سبحان ایک سخی وہ ہوندا ہے جڑا منگتے دے گھر جا کے دیندا۔ اللہ سبحان اللہ تے خانہ کعبہ بھی سخی ہے نا، سال بعد اپنے کول بلا کے دیندا وے۔ سبحان اللہ سبحان اللہ خانہ کعبہ بھی سخی ہے، سال تو بعد اپنے کول بلا کے دیندا۔ سارے بولو جنہاں دا لین دے دل کردا بولو نا۔ سال تو بعد خانہ کعبہ اپنے کول بلا کے دیندا ہے۔ تے ماہ رمضان بھی سخی ہے، ساڈے جو گناہگاراں دے گھراں وچ آ کے دیندا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ قدر کرو، ماہ رمضان شریف دا احترام کرو، ماہ رمضان شریف دا ادب کرو۔ سبحان اللہ۔ وہ جنہاں نو کوئی عذر ہوے نا، جنہاں نو کوئی عذر ہوے شرعی عذر، مثال طور تے کوئی بندہ بیمار ہے، ڈاکٹر کہندا روزہ نہ رکھیں، بعد قضا کر کے رکھ لیں، روزہ رکھے گا دوا نہ کھاویں گا تیری بیماری بڑھن دا خطرہ ہے، تے اونوں ڈاکٹر دی اگر اجازت ہو جاوے تے او روزہ رکھیا بھی توڑ سکدا وے، او دی بعد قضا ضرور کرے گا۔ ایک یہ دے کول شرعی عذر ہے، جنہاں نو کوئی مجبوری ہے، بیبیاں ماواں بہناں نو بچہ پیدا ہونے تو بعد مجبوری ہوندی ہے، ماہ رمضان دا مہینہ ہے، رمضان وچ بچہ پیدا ہویا انہاں واسطے مجبوری ہے، نہیں روزہ رکھ سکدیاں، سارے پورے مہینے دے روزے نہیں بیبیاں رکھ سکدیاں، ایام مخصوصہ آ جاندے نے، اے شرعی عذر نے۔ لیکن جنہاں نو شرعی عذر نے انہاں نو باہر عام سرے عام لوکاں دے سامنے کھان پین دی اجازت نہیں۔ اگر انہیں کھانا پینا بھی ہے نا تو لک چھپ کے کھان، حالانکہ انہوں کو شرعی عذر ہے، مجبور نے، نہیں روزہ رکھ سکتے، وہ مجبوری ہے، نہیں روزہ رکھ سکتے۔ انہوں واسطے بھی حکم ہے وے کہ روزے داراں دے سامنے باہر گلیاں بازاراں وچ سرے عام وہ کھا پی سکتے، سگرٹ پی سکتے، پانی پی سکتے، بوتل پی سکتے، کھانا کھا سکتے۔ اوے ہوٹلاں تے جان والے ہٹیو کٹیو آندے ہو جی اسی بیمار، یہ موسمی بیمار نے، رمضانی بیمار نے، کوئی تکلیف نہیں، ذرا کو نظر لگ جاوے اسی تے بیمار ہاں جی، ڈھڈ پیڑ ہونا پے اسی تے بیمار ہاں جی، سر درد ہونا پے اسی بیمار ہاں جی، دھوپے کام کرنا پی جاوے اسی بیمار ہاں، ساڈے کول نہیں رہندا جی۔ میں وہ بھی بندے ویکھے نے جڑے روزہ رکھ کے پٹھیاں تے کھلو کے کام کرتے ہیں، بولو پٹھیاں اتنے اگ دیاں، کیوں جی سکھ ریاست صاحب میری گل کی تصدیق کر دو، پٹھیاں دے اتنے لویا ٹالن والیاں پٹھیاں اتنے کھلو کے کام کرتے ہیں، وہ بھی بندے ویکھے نے جیٹ ہار دے روزے رکھ کے واڑیاں کرتے ہیں، واڑیاں کرتے ہیں، روزے رکھ کے واڑیاں کرتے ہیں۔ یہ تہاڈا کوئی کمال نہیں، روزہ رکھن والے ہو، یہ صبر دینا خدا دی ذات بابرکات، اللہ تعالیٰ صبر دے تے جیٹ ہار دا روزہ رکھن والے نو تے واڈیاں کرن دے دوران خدا تعالیٰ صبر دے دے، خدا صبر دے تے پٹھیوں تے کھلو کے کام کرن والے نو اللہ تعالیٰ صبر دے دے، تے تسی نہیں بے صبرے ہو، نہیں بے صبرے ہو کہ پکھیاں تھلے بیٹھ کے بھی روزے نہیں رکھتے، چھاواں وچ بیٹھ کے بھی درختاں تھلے بیٹھ کے بھی روزے نہیں رکھتے، چھاویں کام کرن دے باوجود روزے نہیں رکھتے، کس قدر تسی بے صبرے ہو، کس قدر تسی بے قدرے ہو۔ سنو اے اللہ دا قرآن دا فیصلہ وے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمان دا فیصلہ۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے 3 چیزاں پسند کیتیاں، حضور علیہ الصلوۃ والسلام نے 3 چیزاں پسند کیتیاں، صدیق اکبر نے 3 چیزاں پسند کیتیاں، عمر فاروق نے 3 چیزاں پسند کیتیاں، عثمان غنی نے 3 چیزاں پسند کیتیاں، حضرت جبریل علیہ السلام نے 3 چیزاں پسند کیتیاں۔ تے جدوں مولا علی شیر خدا دی واری آئی تے حضرت مولا علی شیر خدا فرماندے نے میں بھی 3 چیزاں پسند کرنا وا، 3 چیزاں پسند کیتیاں، انہاں وچوں ایک چیز پسند یہ کیتی سی کہ میں گرمیاں دے روزے رکھنے پسند کرنا وا۔ ادھر میرے والے دیکھو، پیچھے کوئی طوفان تو نہیں آ گیا، غور کرو میرے والے، گرمیاں دے روزے رکھنے حضرت مولا علی شیر خدا فرماندے نے میں پسند کرنا وا، تے روزہ رکھنا تہاڈا کام ہے، خبر دینا خدا دا کام ہے۔
بولو صبر دینا خدا دا کام ہے. اللہ اکبر. نماز تراوی ادا کرنی ہے تو پھر نماز تراوی دے واسطے اے دعا جڑی ہے نا نماز تراوی دی تسبیح یہ بھی یاد کرنی ہے. 2 رکعتاں پڑھیاں جان تے یا حیو یا قیوم کہہ کے کھڑے ہو جاؤ. 4 رکعتاں پڑھیاں جان تے اے نماز تراوی دی تسبیح پڑھو. سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت سبحان الملک الحی الذی لا ینام ولا یموت سبوح قدوس ربنا ورب الملائکۃ والروح اللهم اجرنا من النار یا مجیر الصلاۃ بر محمد کہہ کے کھڑے ہو جاؤ. 5ویں رکعت دے واسطے یا کنال دے اگے 11ویں رکعت دے واسطے کھڑے ہو جاؤ. 12ویں رکعت دے واسطے 9ویں رکعت دے واسطے 11ویں رکعت دے واسطے. اس واسطے یہ نماز تراوی دے مسائل جڑے نے یہ بھی یاد رکھنے نے. نماز تراوی 2 رکعتاں کر کے پڑھنی ہے تے سنت موقدہ ہے تے پھر انج بھی نہیں کرنا سستی کوتاہی لاپرواہی کو کام نہیں لینا. جان بوجھ کے اے چھوٹے چھوٹیاں نیکیاں سمجھ کے نا بڑا ثواب ضائع نہیں کر دینا. چھوٹیاں چھوٹیاں نیکیاں سمجھ کے پہاڑاں دے برابر جڑا ثواب ہے نا وہ ضائع نہیں کر دینا. کہ اے پہلی تکبیر اللہ اکبر امام صاحب نے ادا کی پہلی تکبیر پڑھی تو تسی کی کرتے ہو. کئی نوجوان جان بوجھ کے ادھر وندے نے پہ ادھر وندے نے اگے ویکھیا پیچھے ویکھیا فلانے نے چھیڑیا فلانے نے چھیڑیا. سارا رکوع امام صاحب نے جدو پڑھیا قرآن پاک دا رکوع پڑھن تو بعد جدو رکوع چلی ہے نا جماعت اس وقت فٹافٹ اللہ اکبر کہہ کے رکوع چلے گئے. یہ کوئی طریقہ کار نہیں ہے. یہ تو قرآن پاک دی بھی بے ادبی ہے تے جماعت دی بھی بے ادبی ہے مسجد دی بھی بے ادبی ہے اور بہت بڑا ثواب ہے نا جڑا وہ ضائع کرن دا ایک سبب ہے. حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے کہ جڑا بندہ ایک کافر نو قتل کر دیندا ہے جہاد فی سبیل اللہ کردا ایک کافر نو قتل کر دے حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے خدا تعالیٰ اونے جنت وچ محلات عطا فرمائے گا جننے بار اس کافر دے جسم دے اوتے ہون گے. او دے جسم دے والاں دی تعداد دے برابر اللہ تعالیٰ اونوں جنت وچ محلات عطا فرمائے گا. کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں اللہ تبارک و تعالیٰ ہمت دے توفیق دے میں دنیا دے سارے کافر قتل کر دواں پھر مینوں ادا ثواب بھی نہ ملے جنت وچ مینوں انہاں دے والاں دے تعداد دے برابر محلات بھی نہ ملن تے مینوں افسوس نہیں ہوے گا اگر پہلی تکبیر امام صاحب نال جماعت نال نماز ادا کردے ہویا میری پہلی تکبیر پیچھے رہ گئی یا فوت ہو گئی اے دے ثواب نو ضائع کرن دے تے مینوں افسوس ضرور ہوے گا. جنت وچ اینے محلات انہاں محلات تو ود کے زیادہ درجہ زیادہ رتبہ زیادہ اجر زیادہ ثواب کدے وچ امام صاحب دے نال تکبیر اولا ادا کرو. پہلی تکبیر امام صاحب نال ادا کرو تے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تکبیرۃ الاولا خیر من الدنیا وما فیھا. تکبیر اولا بہتر ہے دنیا دے نالوں تے جو کچھ دنیا وچ ہے وی او دے نالوں وی بہتر ہے. اگوں تسی اندازہ کرو دنیا وچ کی کچھ اے ساری دنیا دے نالوں بہتر تے افضل تے اعلی کی چیز ہے تکبیر اولا. تے جدوں پہلی تکبیر امام صاحب دے نال ادا کرن دا اینا درجہ تے اینا مقام ہے تے پھر باقی دیاں تکبیراں امام صاحب نال ادا کرن دا کنا درجہ ہوے گا تے کنا مقام ہوے گا. اس واسطے انہاں چیزاں تے بھی غور کرو. بڑے سکون دے نال بڑے پیار دے نال بڑے آرام دے نال بڑے ادب و احترام دے نال نماز تراویح نو ادا کرن دی کوشش کریا کرو. پھر ماشاءاللہ جڑیاں نعمتاں پہلیاں امتاں نو نہیں ملیاں وہ نعمتاں اللہ تعالیٰ نے امت محمدیہ نو عطا فرمائی ماشاءاللہ. اے بھائی عبداللہ میر صاحب نے 200 روپیہ مسجد کی خدمت کی ہے اللہ تبارک و تعالیٰ جزا عطا فرمائے. پہلیاں امتاں نو کیڑی چیز نہیں سی ملی اے جڑا اسی ساری کرنے نا سحری فجر دیاں اذاناں تو پہلا جڑے اسی کھانے پینے اے چوپڑیاں روٹیاں تے نال لسی تے نال دہی اللہ تعالیٰ دی ذات بابرکات دیاں بے شمار نعمتاں ہیں جڑیاں اسی کھانے نا یہ سحری جڑی پہلی امتاں نو نہیں سی ملی. پہلی امتاں نو صرف اور صرف افطاری ملی سی. افطاری کرو افطاری تو بعد کھاؤ پیو عشاء دی نماز تک گھنٹہ بعد تک 2 گھنٹے بعد تک 3 گھنٹے بعد تک 4 گھنٹے بعد تک ادھی رات تک کھاؤ پیو سون تک کھا پی سکتے سن. سون تو بعد پاویں انہاں دی 5 منٹ واسطے اک لگ جاندی سی نا جو جاگ آندی سی انہاں نو پھر کھان پین دا حکم نہیں سندا. انہاں دی نیت روزے دی ہوندی سی
یعنی 24 گھنٹے بعد انہوں نے کھانا نصیب ہوتا سی. تسی شکر کرو اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات دا تانوں حضور علیہ الصلوۃ والسلام دے صدقے خدا تعالیٰ نے سحری دی نعمت عطا فرمائی. افطاری کرن تو بعد رات نو تسی نماز تراویح ادا کرن تو بعد سوو تے سون تو بعد تسی تہجد دے ویلے 2:30 بجے 3 بجے اٹھو تے پھر اٹھ کے تسی اللہ تبارک و تعالیٰ دیا نعمتاں کھاؤ پیو کلو وشربو کھاؤ پیو حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود. فرمایا کھاؤ من الفجر فجر تک فجر دیا جانا شروع ہو جان اس وقت کھانا پینا چھڑ دو بند کر دو کیونکہ فجر دیا جانا کس ٹائم چ ہوندیاں نے سحری دے ٹائم چ ہوندیاں نے یا فجر دے ٹائم چ ہوندیاں نے یاد نہ مسئلہ ہر سال سنتے ہو فجر دیا جانا سحری دے ٹائم چ ہوندیاں نے یا فجر دے ٹائم وچ تے فجر دے ٹائم وچ کھان پین دے نال روزہ ہوندا ہے یا نہیں فجر دے ٹائم وچ کھان پین دے نال روزہ نہیں ہوندا سحری دے ٹائم وچ کھان پین دے نال روزہ ہوندا ہے تے اذاناں جڑیاں نے فجر دیاں اے فجر دے ٹائم وچ ہوندیاں نے سحری دے ٹائم وچ نہیں ہوندیاں تے سمجھو جدوں فجر دی اذاناں شروع ہو جان سحری دا ٹائم ختم ہو گیا ہے پاویں ایک لقمہ کھاتا ہے 2 لقمے کھاتے ہو بند کر دو کھانا پینا چھڑ دو بلکہ اذان شروع ہو جاوے اعلان ہو جاوے سحری دا ٹائم ختم ہو گیا ہے تے منہ دے وچ لقمہ ہوے تے او بھی باہر کر دو کرولی کر لو. اس واسطے روزے نو کراہتاں تو بچاؤ کباہتاں کولوں بچاؤ اور روزہ مقبول ہونے والا رکھو اور پھر فجر دی اذان جدوں ہو جاوے اس وقت وضو وغیرہ کر کے طہارت تو پاکیزگی دا اہتمام انتظام کر کے سیدھے مسجد وچ آؤ مسجد وچ آ کے سنتاں پڑھو اگلیاں صفاں وچ بیٹھو اگلیاں صفاں وچ بیٹھن دا ثواب حاصل کرو 15 منٹ بعد یا 20 منٹ بعد جدوں جماعت کھڑی ہوے گی جماعت نال نماز فجر ادا کرو تے نماز فجر تو بعد تانوں قرآن پاک دا واسطہ دے کے میں عرض کراں گا ہو سکتا تسی اور کسی گل مننی ہے نہیں مننی امام صاحب دی بھی تسی نہیں منتے ہوندے حالانکہ امام دی اطاعت بھی اپنا مقتدی دے اوتے واجب ہے تے میری گل تسی شاید نہیں مننی لیکن اللہ دے قرآن دا واسطہ دے کے تانوں کہنا وا فجر دی نماز تو بعد چند منٹ بیٹھ کے اللہ تعالیٰ دے قرآن پاک دا درس بھی سنیا کرو. سارا سال تانوں درس نہیں دتا جاندا کس واسطے تہاڈا ٹائم بڑا قیمتی ہوندا وے تہاڈا ٹائم کتنے ضائع نہ ہو جاوے لیکن اے مہینہ وے نیکیاں دا موسم ہے بہار جنہ کھٹ لو گے اُنہ زیادہ ہے اُنہ زیادہ بہتر ہوے گا. فجر دی نماز تو بعد خود بھی بیٹھو تے جڑا نال بندہ اٹھن دا ارادہ کرے نا انہوں بھی نہ یار بہ جا چند منٹ بہ جا یار کی کرنے جا کے کیڑا تیرا پیچھے لگا ہویا ہے تینوں کیڑی چیز نہیں بہن دیندی پئی بہ جا چند منٹ ایتھے کیڑا کوئی سدا ہی بیٹھ رہنا وے اے چند گھڑیاں نے درس قرآن سن لے کھٹ لے جو کچھ کھٹنا ہی بندیا سودا اس بازاروں روز حشر دے جنت ملسی مولا دے درباروں. یہ 10-15 منٹ تہاڈے واسطے کوئی چیز نہیں اے نہیں سمجھو جس طرح 24 گھنٹے کی ایک زکات ہے تے زکات کر دیا کرو درس قرآن سنن دے واسطے. نماز فجر تو بعد درس قرآن سننا آکھو انشاءاللہ درس قرآن نماز فجر تو بعد سننے انشاءاللہ تعالی آپ بھی سننا ہے تے ہور نال بھی سنن دی ترغیب دلانی ہے بھئی بیٹھ جا کوئی ایسی گل نہیں دنیا داری دے کام ہوندے رہندے نے لیکن 24 گھنٹے وچوں سانوں جڑا موقع ملیا وے ایک لمحہ درس قرآن کی نشست میں بیٹھنا 100 سال کی بات نال بہتر ہے. درس قرآن کی نشست میں ایک لمحہ بھی بیٹھنا 100 سال کی بات نالوں بہتر ہے. صحبت یک زمانہ صحبت با اولیاء بہتر از 100 سالہ طاعت پھیرے 100 سال کی بات نالوں بہتر ہے تسی نیک محفل میں بیٹھ جاؤ. اس واسطے 100 سال کی بات کتنے 10-15 منٹ تسی بیٹھ جاؤ گے اللہ تبارک و تعالیٰ تانوں سنن دا ثواب بھی عطا فرمائے گا. تے پھر جس بندے دے دل وچ کوئی گل بہ جاوے قرآن پاک دا مسئلہ حدیث پاک دا مسئلہ تے پھر عمل کرے گا او دا بیڑا پار تے ساڈا بھی بیڑا پار ہے. اس واسطے ان چیزاں تے عمل کرو تے غور کرو تے فکر کرو. پھر سارا دن گزارن تو بعد پھر کی ہوندا وے پھر رات نو ماشاءاللہ جدوں افطاری دا ٹائم ہو رہا ہے نا جو افطاری دا ٹائم ہونا ہے پھر مسلمانوں کے دلوں میں ایک جذبہ کہ شوق ذوق پیدا ہونا ہے ہن ماشاءاللہ سی خدا تعالیٰ دی نعمتاں کھانیاں اور حدیث پاک میں آندا ہے اللہ تبارک و تعالیٰ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے روزے دار دے منہ دی جڑی ہوا وے نا روزہ ٹائم روزہ افطار کرن دے ٹائم تے جڑی منہ دے وچوں نکلدی ہے او ہوا او جڑی بو ہوندی ہے نا او اللہ تبارک و تعالیٰ نو مشک تے عنبر نالوں بھی زیادہ پیاری لگدی ہے. یہ افطاری دے فضائل نے. اس واسطے ان چیزاں دے اوتے عمل کرو
باقی ماہ رمضان المبارک دا جڑا پاک مہینہ میں یہ تسی بڑے اپنے معمولات دے مطابق گزارنا ہے. جو ماہ رمضان شریف دے معمولات نے یہ معمولات کچھ میں عرض کیتے نے اور باقی جڑیاں گلاں نے انشاءاللہ تعالی صبح درس قرآن. پھر اس تو علاوہ ایک اشتہار ہے ماشاءاللہ میرے کو یہ ہر سال ماشاءاللہ چھپدا ہے اور اشتہار نو تسی حاصل کرو اپنے اپنے گھراں وچ جا کے لاؤ اپنی اپنی بیٹھکاں وچ جتھے جڑے تواڈے گیسٹ ہاؤس نے نا انہاں وچ جا کے لاؤ. یہ جو لاؤ گے نا تہاڈا بھی تبلیغ وچ حصہ پی جاوے گا تبلیغ وچ تہاڈا بھی حصہ پی جاوے گا. یہ ماہ رمضان شریف وچ خصوصی اور تبلیغی اجتماعات دا اہتمام انتظام کیتا گیا ہے. اور یہ خطبات جمعہ دے موضوعات بھی یہ لکھے نے. پہلے جمعے کہڑا موضوع بیان ہونا ہے دوسرے جمعے کہڑا موضوع بیان ہونا ہے تے نال ماشاءاللہ 20 روزہ یکم رمضان تو لے کے 20 رمضان تک 20 روزہ درس تفہیم دین. یہ سارے روزیاں دے جڑے موضوع نے نا ہر روز جڑا موضوع بیان ہونا ہے وہ موضوع تے لکھیا ہویا ہے. اے نال تھلے کچھ ہدایات لکھی ہوئی نے انہاں نو غور نال پڑھو تے نال ماشاءاللہ ماہ رمضان شریف دا کیلنڈر بھی ہے سحری افطاری دے ٹائم دا ماشاءاللہ کیلنڈر بھی ہے. نالے اپنے گھراں چ لاؤ نالے سجاوٹ دی سجاوٹ تے نالے برکت دی برکت نالے تبلیغ دی تبلیغ. سبحان اللہ. یہ تبلیغ وچ تسی بھی اپنا حصہ کچھ پایا جے. اے پتریاں والے اشتہار میرے کول آئے نے انہاں اشتہاراں نوں تسی نماز جمعہ تو بعد ایک اپنے گھراں چ ضرور لے کے جانا ہے. جڑا بندہ دکاندار ہے اپنی دکان وچ لاوے جڑا بندہ ڈاکٹر ہے اپنے کلینک تے لاوے اور جڑا بندہ حجامتا کردا ہے وہ اپنی دکان تے لاوے. یعنی جتھے عام طور پر زیادہ ہوندی ہے نا بندیاں دی اوتھے اشتہار لگنے چاہیے نے تاکہ جننے زیادہ لوکاں دی دوستاں دی احباب دی نظر پوے گی اونی زیادہ تبلیغ ہوے گی. تے جے تبلیغ زیادہ ہوے گی تے لان والے تینوں ثواب بھی اللہ تعالیٰ گھٹ نہیں عطا فرمائے گا تینوں بھی بڑا ثواب ملے گا. اس واسطے یہ چیزاں دے اوتے غور کرو اور ہدایات جڑیاں نے خصوصی طور تے ماہ رمضان شریف دیاں یہ پڑھنیاں نے اور انہاں نوں یاد بھی رکھنا ہے اور انہاں دے اوتے عمل بھی کرنا ہے. آخر دے اوتے ہن میں تہاڈی خدمت 'چ گزارش کرنا چاہنا وا پچھلے جمعے ماشاءاللہ تسی مسجد نال بڑی محبت دا اظہار کردے ہویا مسجد دی خدمت کیتی سی تے ماشاءاللہ پچھلے جمعے 7600 روپیہ ہویا. سبحان اللہ سبحان اللہ. کتنا ہویا سی بولو 7600 روپیہ جمع ہویا سی. تے اوتے جا کے تسی کام دیکھو اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال کم از کم 40-50 ہزار روپے دا کام ہویا اتنے 40-50 ہزار روپیہ لگا. جڑے لواندے نے پہ انہوں نے جا کے پوچھ لو جڑے لاندے نے انہوں نے پوچھ لو سارا حساب کتاب میرے کو لکھیا پیا وے آمدنی خرچہ وغیرہ تسی تصدیق کر لو. اس واسطے لگن ویکھن چ لگدا تے تھوڑا ہوے نا اگوں تسی خود دا اندازہ کرو کہ مہنگائی دا ماشاءاللہ کتنا دور وے. اج دی اخبار دے تے آیا سی ہجے ماشاءاللہ ماہ رمضان شروع ہویا نہیں تے چیزاں دے ریٹ جڑے نے ساماناں تک پہنچ بھی گئے. اگر تسی حساب لاؤ ایڈی بد دیانت قوم ہے ایڈی ذخیرہ اندوز قوم ہے کہ ذرا پر بھی خدا تعالیٰ دا ڈر نہیں دلوں میں رہ گیا. ادھروں ماہ رمضان شریف متقی پرہیزگار نیکیاں کماندے نے ادھروں یہ دنیا دی دولت کماندے اینج جویں آخرت دے اوتے انہاں دا یقین ہی کون نہیں قبر حشر دے اوتے انہاں دا لوکاں دا یقین ہی کون نہیں. اس واسطے وڈے بھی وچ ملوث نے چھوٹے بھی وچ ملوث نے. ڈرنا چاہیے اللہ تعالیٰ دی ذات بابرکات دے کولوں تے امانت داری کولوں تے دیانتداری کولوں کام لینا چاہیے وے. میں سارے دوستاں بزرگاں دی خدمت یہ آخری گزارش یہ کراں گا کہ اگلا روز جمعہ میں ماہ رمضان شریف دا پہلا جمعہ ماہ رمضان دا اگلا جمعہ کیڑا جمعہ پہلا جمعہ تے پہلے جمعے ماشاءاللہ اے سارے فرض دی پروگرس نا یہ ہونی چاہیے. اگلے جمعے فرض جڑا ہے نا یہ دی پروگرس اگلے جمعے ہونی چاہیے. میں تہاڈی خدمت ایک تقسیم عرض کرنا وا یہ تقریباً سارے حال دے وچ نا اتوں پہلی صف تو لے کے آخری صف تک تقریباً 250 یا 350 بندہ بہ سکتا ہے. ایک صف وچ 5 بندے دے حساب نال تقریباً 250 یا 350 بندہ بہ سکتا ہے. تے 350 نو تسی 80,000 روپے نال ضرب دو تقریباً 80,000 روپیہ خرچہ آنا ہے اس فرض دے اوتے 80,000 نال تسی ضرب دو تقریباً 300 روپیہ ہوندا ہے. 300 روپیہ فی بندہ 300 روپیہ یعنی 2 فٹ ایس دا تے 6 فٹ ایس دا ایک صف دے وچ 6 فٹ جگہ جڑی ہے نا او دے وچ ایک بندہ کھلو سکدا ہے. 2 فٹ ایس دا تے 6 فٹ اپنا 4 فٹ ایس دا 6 فٹ ہو گئی تے 6 فٹ ایک بندے دی جگہ ہے تے اے ایک بندے دی جگہ نو تسی کنار دا اپنا حساب لو تے 350 بندہ بہندا ہے تے 350 نو تسی 80,000 روپے نال ضرب دو 80,000 نال ضرب دو تے تقریباً 300 روپیہ ہوندا ہے. تے میں تہاڈی خدمت 'چ گزارش کراں گا اگلے جمعے زیادہ ہو جائے تو سبحان اللہ 500 روپیہ ہو جائے 1000 ہو جائے 2000 ہو جائے 5000 ہو جائے 10,000 ہو جائے زیادہ ہو جائے تو سبحان اللہ جنہ گڑ پاواں گے اُنہ میٹھا زیادہ ہوے گا. آکھو سبحان اللہ جنہ گڑ پاواں گے اُنہ زیادہ
میٹھا ہوئے گا، لیکن کم از کم اگلے جمعے ہر بندے نے 300 روپیہ مسجد کی خدمت کرنی ہے. یہ تھوڑی جی میں چونڈی وڈی ہے، ہاں محسوس نہیں کرنے، یہ تھوڑی جی میں تکلیف دیتی ہے تقسیم کر کے تاکہ زیادہ بندیاں تے بوجھ بھی نہ پوے. تے 300 روپیہ جڑا ہے نا وہ 8 دنوں بعد کوئی ایسی ہن تو ہے کہ نا 8 دنوں بعد 300 روپیہ کوئی حیثیت نہیں رکھتا. تے میں سارے دوستاں بزرگاں دی خدمت گزارش کراں گا، اللہ تعالیٰ دی ذات بابرکات توفیق دے. لو جی ہنے ماشاءاللہ بسم اللہ ہو گئی جی. اے کسی دوست نے ہنے 300 روپیہ بھیج چھڑیا ہے تے جنہاں کول ہون تو ویگ ہے سبحان اللہ، جنہاں کول ہون نہیں تے میں ہون تو تکلیف نہیں دینا چاہتا، لیکن اگلے جمعے مجمع چونکہ زیادہ ہونا ہے، اللہ تعالیٰ خیر فرمائے. ہونی ماشاءاللہ ماہ رمضان شریف کا استقبال کرنے واسطے سبحان اللہ اینی جگہ ہے کہ سارے کئی دوست احباب کھلوتے ہوئے ہیں، جگہ گھٹ گئی ہے، دوست احباب ماشاءاللہ کھلوتے ہوئے ہیں. اس واسطے میں غلام نبی نو عرض کراں گا کہ انہاں دے بیٹھن دا انتظام کرو، اے مدرسے چٹائیاں لے آ کے نا انہاں دے بیٹھن دا انتظام کرو. اس واسطے اللہ تعالیٰ دی ذات بابرکات توفیق عطا فرمائے. اور اگلے جمعے اے تسی پراگرس ضرور کرنی ہے. خدا تعالیٰ دی ذات بابرکات تانوں دوواں جہاناں 'چ عزتاں تے کامیابیاں عطا فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.